یار کدی سوچتے صحیح اس باپ دی کیفیت جنوں پتہ ہے ایتے میرے پتر نو اینا ظالمہ ورگلا کے شہید کرنا ہے. حضرت علی جی تو آنوں کی میں پتہ ہے؟ فرمایا میں ایک دن آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے کول گیا سا تے آقا رو رہے سن. میں پوچھیا سونے ہو کیڑی چیز نے روایا؟ فرمایا جبریل آیا سی آ کے آندہ سی تو آڈے پتر نو فرات دی نہر دے کنارے مظلومانہ شہید کر دیتا جائے. اور منو انہیں وہ جگہ تو خون آلود مٹی بھی لے آ کے دکھائی ہے. حضرت آمینہ دلار رو رہے، حضرت علی پاک بھی رون لگ بے. آجے تو گزر دیاں دس رہنے اے او مقام جتھے میرے پتر نے شہید ہونے ہیں تے تدبیر دا چارہ نہیں دے چل دا جو تقدیر دا تیر چلے. اللہ اللہ کیڑے ویلے مولانا محمد حسین شیخپوری رحمت اللہ علیہ یاد آئے او ایتوں ترن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا پٹرے تے لیران جسم دیاں بس رہے نشان زریران دا وہ ایتے رونا پوے شہزادے انو اتے مندئی آل وزیران دا وہ تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر چلے تقدیران دا. حضرت حسین جدوں مکیوں چلے سیابہ روکن آئے پر لکھیا فیصلہ غالب ہویا تقدیر نے تیر چلائے. ابن عمر تے ابن زبیر اتے ابن عباس صحابی دے دلیلہ عرضاں کر دے نہ فیصلہ کرو شتابی. کوفی قوم شہید سی کیتا تو آڈے باپ علی نو تانے تے الزام لگائے ستایا حسن ولی نو. کوفی لا یووی خطرہ بہت آسانو بچیاں سامنے مار نہ دیون حضرت صاحب تسانو. تقدیر اگے تدبیر نہ چلے مایوسی صحابہ اٹھائی نصیبہ اندر شہادت لکھی جڑی کربل کھچ لے آئی. اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا زدني علما وفهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
تقتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. وقال الله تعالى في مقام آخر إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ رب رحمان دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی لئی آج 10 محرم الحرام ہے اور آج دے دن دی نسبت دے نال میں انشاءاللہ الرحمن آمینہ دے لال پاک علیہ السلام دے او شہزادے دا ذکر کرنا چاہنا جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حسین منی و انا من حسین، حسین میرے وچوں میں حسین وچوں ہاں. یعنی آمینہ دے لال پاک علیہ السلام نے اپنی محبت دا اظہار کیتا ہے، آمینہ دے لال نے اپنے پیار دا اظہار کیتا ہے. جگہ دے پیر علیہ السلام نے اپنے جناب حضرت حسین دے نال الفت دا اظہار کیتا ہے اور پاک پیغمبر علیہ السلام نے یہ بھی گل ارشاد فرمائی ہے اپنے موڈیاں تے چک کے جناب حسین نو، اللہ مینوں حسین نال پیار بڑا ہے، اللہ تم ہی یہ نال پیار کریا کر، اور جیڑا حسین نال پیار کرے اللہ تو او دے نال بھی پیار کریا کر. کون؟ جناب حسین رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حسین جنتی نوجوانہ دا سردار ہے. کون؟ جناب حسین رضی اللہ تعالی عنہ. میرے پیارے علی المرتضیٰ دے لخت جگر، فاطمہ دے نور نظر اور اہل بیت دیاں اکھاں دے تارے حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ. اور میں قربان جاواں میرے پیارے حسین. کون حسین نے رضی اللہ تعالی عنہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے جنہاں چادر تطہیر تھلے آگے اور انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دے اعزازات نال میرے رب نے نوازیا. کون؟ جناب حسین رضی اللہ تعالی عنہ. میرے پاک پیغمبر علیہ السلام جدے نال ساری زندگی پیار کرتے رہے، جدے ہونٹاں تے ہونٹ رکھ کے میرے پاک پیغمبر علیہ السلام بوسے کرتے رہے. میرے پاک پیغمبر دے کندھیاں تے کھیلنے والا حضرت جناب حسین
رضی اللہ تعالی عنہ اللہ اللہ گل دور نہ نکل جائے میں انہاں دی شہادت دا پس منظر اور انہاں دی شہادت دے حوالے نال چند ایک باتاں اور تاریخ اور احادیث دے وچوں ذکر کرنا چاہنا حضرت جناب حسین گونج پا دیو جناب حسین رضی اللہ تعالی عنہ حسین میرا ایمان حسین میرا عقیدت دا محور تے مرکز حسین میرا جناب جنت جان واسطے ادھر محبت کرنا گارنٹی بن جائے کون جناب حسین رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا یہ نواسا جدے بارے آمینہ دے لال نے فرمایا انہوں مظلوم قتل اور شہید کر دیتا جائے گا آؤ میں جناب حسین دی بات کریں انہاں دی شہادت دا پس منظر بیان کریں حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ تو شہید کر دیتے گئے مدینے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے کول حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے قاتلاں دے جناب بدلے دا انہاں دے قتل دے بدلے دا مطالبہ شروع ہو جاندہ ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ قتل دے مطالبے نے اور شدت اختیار کر رہے نے اور حضرت جناب امیر معاویہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ویکھیا مدینے اندر پہلے ہی عثمان نو شہید کر دیتا گیا ہے اور مزید مدینے اندر کوئی اختلاف نہیں پینا چاہیے دا انہوں نے اپنی دارالحکومت نو مدینے جو شفٹ کر کے کوفے دے اندر لے گئے اور کوفے دے اندر آخر دم تک انہاں دی خلافت دا نظام چلدا رہا اس دوران اور جناب مطالبے حضرت عثمان دے قتل دے بدلے دے شدت اختیار کر گئے حتیٰ کہ لڑائیاں تے جنگاں تک یہ دے مطالبیاں دے اندر ہوئیاں وہ بھی وقت ہوندہ ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نو مکوفے دی مسجد دے اندر مظلومانہ شہید کر دیتا گیا قاتل نے حملہ کیتا عبد الرحمن ابن ملجم نے اور انہاں نو شہید کر دیتا جاندہ ہے انہاں دے بعد خلافت دی باغ دوڑ حضرت جناب حسن رضی اللہ تعالی عنہ انہاں دے اختیار دائرہ اختیار اندر آ جاندی ہے اور اے منصب خلافت تے بیٹھ گئے نے اور پھر مطالبات جڑے نے وہ حضرت عثمان دے قتل دے بدلے دے وہ پھر شروع ہو جاندے نے حضرت جناب حسن رضی اللہ تعالی عنہ انہاں نے ویکھیا مطالبے ودے جا رہے نے 6 مہینے انہاں نے خلافت دا اپنا دور گزاریا انہاں دے دماغ اندر ایک گل آوندی ہے کتے پھر نہ کوئی جنگ دا ماحول بن جائے اور جناب حسن جنگ نہیں کرنا چاہتے بلکہ آمینہ دلال دی اس پیشین گوئی نو ثابت کرنا چاہتے نے جڑی آمینہ دلال پاک علیہ السلام نے ایک دن خطبہ ارشاد فرمان دیا ممبر تے آقا تشریف فرمانے آمینہ دلال پاک علیہ السلام نے حضرت حسن نو ممبر تے بٹھایا آقا ایک نظر مجمع والمعاذ دینے ایک نظر جناب حسن والمعاذ دینے آپ فرمان دینے اے میرا بیٹا سردار ہے ہاں ہاں میں حدیث پڑھنا چاہنا بخاری اندر الفاظ موجود نے فرمایا ان ابنی حاضر سید والا اللہ ای اسلح بہی بین فئتین عظیمتین من المسلمین اے میرا بیٹا سردار ہے اور انہیں سرداری دا حق ادا کرنا ہے اللہ اللہ کس انداز نہ یہ دے وجہ تو اللہ ذوالجلال مسلمانہ دیا 2 عظیم جماعتاں دی صلح کروان گے اللہ اللہ جناب حسن دی وجہ تو ایک جماعت میرے علی المرتضی دی ہے ایک جماعت امیر معاویہ دی ہے رضی اللہ تعالی عنہما انہاں دوواں دی صلح دا سبب جناب
جناب حسن بنے نے انہاں نے امیر معاویہ نو صلح دا پیغام بھیجے آئے اللہ پھر صلح ہو جاندی ہے انہاں نے اگے بڑھ کے امیر معاویہ دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے فرمان لگے اسی تانوں امیر المومنین مننے خلیفۃ المسلمین مننے جناب حسین نے بیعت کیتی ہے انہاں نے صلح کروا دیتی ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ہے انہاں نے تے صلح آمینہ دلال پاک دی زبان نبوت نکلن والے الفاظ نو سچ ثابت کر دیتا ہے جس زبان دے بارے رب ذوالجلال نے فرمایا آواز آندی ہے والنجم اذا ہوا معاذ اللہ صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اور اے جیڑی صلح ہے نا اللہ ذوالجلال دی مرضیاں جناب حسن نے تے کروا دیتی ہے لیکن اس صلح کوفیاں نو وارا نہیں کھاندی اس صلح دے اندر انہاں دا تماشا لگا سی او نظر نہیں آوندا اونیاں لڑائیاں تے جنگاں سن او نظر نہیں آوندیاں جدی وجہ تو کوفیاں نو سکون ملدا سی او سکون نظر نہیں آوندا اس صلح دی وجہ تو انہاں نے جناب حسن نال منہ وٹ لینے انہاں نے غصہ شروع کر لے آئے جناب حسن نو اذیتاں دیندے نے اپنی زبان تو دیندے نے اپنے معاملات تو دیندے نے حضرت جناب حسن نو اذیتاں دیندے نے اپنی زبان تو اپنے الفاظ تو دیندے نے حتیٰ کہ جدو آ کے کوئی سلام کہندا ہے نا میں تے جناب روایات دے اندر پڑھے ہے مستدرک حاکم دے اندر حدیث موجود ہے ایک کوفی ہوندا ہے آ کے جناب حسن نو انج سلام آندا ہے السلام علیکہ یا مسخم وجوہ المؤمنین جناب حسن نو آکے ان جان دے نے السلام علیکم اوے مسلمانہ دے مومنہ دے چہریاں دے سیاہی ملن والے صلح کر گئے السلام علیکم حضرت حسن نو تکلیف ہوندی ہے اے ظالم کوفی جڑے نے انہاں نو صلح راز نہیں آ رہی اور حضرت حسن نو لڑانا چاہندے نے اور اذیتاں معاذ اللہ استغفر اللہ اپنی زبان تو اپنے معاملات تو حضرت جناب حسن رضی اللہ تعالی عنہ نو اے دے رہے نے حتیٰ کہ ایک اور ہوندہ ہے اے مالک بن زمر ہوندہ ہے آگے نے حضرت حسن نو اینج اسلام آندہ ہے السلام علیکہ یا مزل المؤمنین السلام علیکم اے مومنان ذلیل کرنے والے صلح کر کے ذلیل کرنے والے انہاں ایک تے جناب حسن نو تنگ کیتا ہے ایک اہل بیت دے فرد نو انہاں نے اپنی اذیت دا نشانہ بنایا ایک زبان نبوت جو نکلن والی پشین گوئی او دے تے ہٹ کر رہے نے حضرت حسن نو ایک گل چنگی نہیں لگ دی حضرت حسن نو بڑی تکلیف ہوندی ہے انہاں دے معاملات ویکھ کے جناب حسن دل برداشتہ ہو جاندے نے اپنے خاندان مشورہ کر دینے حتیٰ کہ سارے انو لے کے جناب حسن رضی اللہ تعالی عنہ یہ جناب کوفے ان نکل تو دینے اور نکل دے چل دے مدینے دے اندر آگے نے مدینہ طیبہ دے اندر آگے نے اپنے نانے دے شہر اندر آگے نے اللہ اللہ یہ دعا کے مدینے پہنچے نے نا میرے پاک پیغمبر علیہ السلام دے مدینے اندر اور ایک کوفی جیڑے نے انہاں نو بڑی تکلیف ہو رہی ہے انہاں عراقیاں دے دل تے آریاں چل دیاں نے اور اے دیاں پشین گوئیاں انہاں دیاں انہاں تکلیفاں تے اذیتاں دیاں آمینہ دے لال پاک علیہ السلام نے اپنی زبان نبوت تو کر دیتیاں نے پہلے ہی آؤ میں حدیث پاک پڑھا بخاری اندر موجود ہے آمینہ دے لال اقتبا تشریف فرمانے حضرت عبداللہ ابن عمر
رضی اللہ تعالی عنہ روایت راوی میں عن ابن عمر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا قال قال اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا قال قال هناك الزلازل والفتن وبها يطلع قرن الشيطان آمینہ دے لال پاک علیہ السلام ایک دن بیٹھے ہیں دعا کر رہے ہیں اللہ میرے شامیاں نو برکت دے دے، اللہ شام دے رہن والیاں نو عزتاں دے دے، اللہ شام دے رہن والیاں نو برکتاں عطا فرما، اللہ یمن دے رہن والیاں نو برکتاں عطا فرما۔ کول صحابہ بیٹھے نے آندے نے سونے نجد عراق واسطے بھی دعا کر دے ہو، یہ دے برکت دی بھی دعا کر دے ہو۔ آقا پاک علیہ السلام نے دعاواں نہیں کیتیاں اور فیصلہ آبادی جگاں دے پیر نے ایک لفظ نہیں بولیا، حتیٰ کہ آمینہ دے لال نے پھر دعاواں شام دے یمن واسطے کیتیاں نے۔ کول صحابی بیٹھے نے آندے نے وفی نجدنا سونے اور نجد عراق کوفے واسطے دعاواں کر دے ہو۔ آقا پاک نے دعاواں نہیں کیتیاں، جگہ دے پی علیہ السلام نے فرمایا ہناک الزلازل والفتن وبها يطلع قرن الشیطان۔ یہ دے واسطے دعا نہ کرواؤ، یہ دے واسطے میں محمد نے دعا نہیں جے کرنی، یہ تے تباہی دی جگہ ہے، یہ تو بڑے بڑے زلزلے بڑے بڑے فتنے اٹھنے نے، یہ تو شیطان دے سنگاں دا ظہور ہوئے گا، یہ وہ جگہ ہے جتو خیر دی امید کوئی نہیں، یہ وہ تھا ہے جتو اچھے تے پلے دی امید کوئی نہیں، یہ نہ لوکاں کو لوگ کدی بھی خیر دی توقع کوئی نہیں۔ انہا واسطے میرے محمد نے اپنی زندگی اندر دعا کرن تو انکار کر دیتا ہے۔ صلی اللہ گونج نہیں پہ پاندے، صلی اللہ کہنا نہ پہ میرے محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک آ جائے تڑپ جایا کر، نبی دے کرانے دے کسے فرد دا نام آ جائے اوے عقیدت دا اظہار کریا کر، نبی دے کسے یار دا نام آ جائے محبت دا اظہار کریا کر۔ آیت را غور کرنا، آمینہ دے لال پاک علیہ السلام نے اپنی زندگی دے اندر ایک گل دس دیتی ہے، انہاں کوفیاں تو خیر دی امید کوئی نہیں۔ آؤ میں اس حدیث سے بنیاد رکھ کے اگے چلنا چاہنا ہوا۔ وہ بھی ویلا آیا حضرت جناب حسن مدینے دے اندر نے پچھو کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے نے، کنوں؟ حضرت حسن رضی اللہ تعالی انہاں نے خط لکھنے شروع کر دیتے ہیں، حسن کوفے آ جاؤ اسی تانوں اپنا حکمران بنانا چاہنے ہاں، حسن کوفے آ جاؤ اسی تواڈے ہاتھ بیعت کرنا چاہنے ہاں، حسن کوفے آ جاؤ اسی تواڈے سپاہی تے فوجی بننا چاہنے ہاں۔ حضرت جناب حسن نے ایک خط بھی کھول کے ویکھیا،
کھول کے نہیں ویکھیا انہاں دے عنوان پتہ لگ رہے نے انہاں دا خط نہیں پہ کھول دے حتیٰ کہ خط لکھ دے انہاں اخیر کر دیتی ہے جناب حسن دے کول پوری خطاں دی بھر جاندی ہے میں قربان جاواں ایک دن جناب حسن اپنی حویلی دے سین اندر بیٹھے نے اپنے کول ایک تابی بھی بیٹھا ہوئے ہے آپ فرماندے نے اپنی لونڈی نو آڈر دے کے جلدی کر ایک ٹپ پانی دا لے کے لیا کے میرے کول رکھ دے ٹپ رکھ دیتا جاندہ ہے حضرت جناب حسن رضی اللہ تعالی عنہ نے وہ سارے خط منگوا لینے لیا کے نہ خط اس ٹپ سٹ دیتے جاندے نے اللہ اللہ جدو سیائی اتے آندی ہے تابی کہن لگا حضرت جی ایک خط جیڑے نے کتوں آئے نے اور کیوں انہاں نو بغیر پڑے پانی اندر ڈبو کے ضائع کر رہے ہو ایک خط کنہ نے انہیں لکھ دیتے نے حضرت جناب حسن آندے نے من قومن ایک خط آئے نے من قومن لا یرجعون الحق ولا یکذرون عن باطل ایک خط اتوں آئے نے جنہاں نو حق والا لوٹن دی امید کوئی نہیں جنہاں نے حق والا لوٹن دا سوچیا ہی نہیں جیڑے حق والا آنا چاندے نہیں باطل نو چھڑنا چاندے نہیں اللہ اللہ تے تابی کہن لگا پھر تسی انہاں دے خطا نو اور انہاں نہ بائیکاٹ کیوں نہیں کرتے کوئی نقصان ہی نہ دیں آپ فرمان دے نے اما انی لست اخشاہم علی نفسی ولیکنی اخشاہم علی ذالک و اشار الی الحسین آپ فرماتے نے منو انہاں دا کوئی خوف نہیں منو انہاں دا کوئی ڈر نہیں میں انہاں کوفیاں نو سمجھ گیا ہوں منو انہاں کوفیاں دے بد ارادیاں دی اور انہاں دیاں بد کرداریاں سمجھ آ گئیاں نے منو انہاں دا کوئی پاو نہیں کوئی خوف نہیں لیکن منو ڈر اے وے میرا چھوٹا ویر کتے انہاں دے بہکاوے چنا آ جائے کنہ دے نہیں بول دے آؤ تو آنو قاتل پکڑ کے دیا آؤ قاتلہ دے کرا دے چھاپا میں مروانا ہوا تینو پتہ لگے امام حسین نل بے وفائی کنے کی دیئے غور کرنا ذرا فرمایا منو کوئی پاہ نہیں ہے نا دا منو ڈارے ہوئے کتے میرے چھوٹے بھی حسین نو نہ ورگلا لے اللہ اللہ اے میں جنیاں روایات پڑھ رہے ہیں تاریخ تبری اندر اور تبرانی کبیر اندر صحیح سند نال ایک ایک روایت موجود ہے اور باقی مستدرک حاکم دا حوالہ دے چکا بخاری دا حوالہ دے چکا جتھے جتھے جو روایت ہے وہ حوالہ انشاءاللہ بیان کرانگا توجہ فرمانا فرمایا منو اپنا خطرہ نہیں منو اپنے ویر حسین دا خطرہ ہے رضی اللہ تعالی یہ صلح ہوئی ہے او دے بعد سیدنا حسین رضی اللہ تعالی 9 سال زندہ رہنے کتنے سال اور 50 ہجری نو اپنے خالق حقیقی نل جاؤں 6 سال گزرے امیر معاویہ حکمران نے رضی اللہ تعالی کہو رضی اللہ تعالی اوے جیڑا نہیں بھی انہوں ماندہ نا وہ بھی آندہ ہے میں مجبوراً آنا ہوں وہ بھی کی آندہ ہے میں مجبوراً رضی اللہ آنا ہوں تے تسی تے ماندے ہو نا حضرت امیر معاویہ اے سوال پچھلے جمعے آئے سن انشاءاللہ جواب دیاں گا انہاں دا انشاءاللہ الرحمن پلیکھے دور ہو جان گے آج توجہ فرما لیں 56 ہجری لوگ آ گئے امیر معاویہ جی
پہلو خلافت تو انہیں رولے انہیں جھگڑے پے نے، اسی مزید نہیں چاہتے، تسی انج کرو اپنی زندگی وچ کوئی ولی عہد مقرر کر دو۔ حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے، اے صحابہ بارے دل وچ کوئی گل نہ رکھیا کرو، ہر صحابی نبی، اچھی کو جنتی ہر صحابی نبی جنتی جنتی، صحابہ تک دفاع کرنا ساڈے ایمان دا حصہ ہے، یہ تو اگے سانو کسی دی پرواہ نہیں، توجہ کرنا، جڑی گل میں کرنا چاہنا ذرا غور کرنا۔ حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آج نا 10 محرم میں دکانوں بھی چھٹی، سکولوں بھی چھٹی، کالجوں بھی تے کام تو بھی، تے آج ایتھے حاضری ذرا لمبی ہو جائے تے کوئی ٹینشن تو نہیں نا؟ آؤ توجہ فرما لو۔ آمینہ دے لال دا پروانہ حضرت جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے، معاملہ شرائی ہے، شورا دے اندر طے ہو جائے گا، کہنے لگے نہیں پھر خطرے میں، تسی انج کرو یزید نو ولی عہد مقرر کر دے ہو۔ اللہ اللہ، حضرت امیر معاویہ مندے نہیں، یہ اصرار کر رہے ہیں، حتیٰ کہ انہاں دی گل امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے مان لئی ہے، اور ولی عہد اپنا مقرر کر دیتا ہے، اور اپنے گورنر نو پیغام دے دیتا ہے، جاؤ اپنے اپنے علاقے دے اندر یہ دے ولی عہد ہون دیاں بیعتاں لے لو۔ اللہ اللہ، ادھر مدینے دے اندر ولید ابن عقبہ جڑا ہے، اے گورنر امیر معاویہ دا رضی اللہ تعالی عنہ دا، میں قربان جاواں، یہ مدینے دے اندر بیعت لین دا جو آرڈر ہویا نا، بیعت لیندا لیندا میرے حسین دے دروازے تے آیا، حضرت جناب حسین، حضرت عبداللہ بن زبیر، حضرت عبداللہ ابن عمر، حضرت عبد الرحمن ابن ابی بکر رضی اللہ تعالی عنہم اجمعین، انہاں نے بیعت کرن تو انکار کر دیتا ہے۔ اللہ اللہ، امیر معاویہ نو گلاں کرنے والو، امیر معاویہ تے انگلیاں چکن والے ہو، امیر معاویہ بارے زبان درازیاں کرنے والو، جنہاں نے بیعت نہیں کی تھی، یہ جناب اے دے تو بعد امیر معاویہ کم و بیش 5 سال زندہ رہنے، حسین تے کوئی ایکشن لیا نہیں، ایکشن لیا، اس بیعت نہ کرن دے بارے گالی کوئی نہیں کی تھی۔ اللہ اللہ، یہ دے تو بعد جناب امیر معاویہ تو دنیا تو چلے گئے نے، 60 ہجری دے اندر حضرت جناب امیر معاویہ دی وفات ہے، یزید جڑے انہیں تخت سنبھال لے آئے، حکومت دی باغ دوڑ سنبھال لئی ہے، اور پھر اپنی بیعت واسطے گورنران دے بارے پیغام پیش دیتے جاندے نے، انہاں دی بیعت شروع ہو جاندی ہے۔ حسین ابن علی، عبداللہ بن زبیر تے عبد الرحمن ابن ابی بکر رضی اللہ تعالی عنہم اجمعین، انہاں تیناں دے علاوہ سارے یزید دی بیعت کر لئی ہے۔ اللہ اللہ، یہ جناب گورنر نے 1 2 3 گھر دے چکر لائے نے، حسین اسی بیعت لینا چاہنے ہاں، کوئی جواب کیوں نہیں دے رہے؟ اللہ اللہ، جناب حسین رضی اللہ تعالی عنہ نے ایک دن دیاں مولتاں لیاں، اگلے دن رات جناب مدینہ چھڑ دیتا ہے، آپ مکے دی طرف روانہ ہو جاندے نے، ادھو مکے پہنچے، ادھو اطلاعاں کوفے والوی چلیاں جاندیاں نے، جناب حسین نے مدینہ چھڑ دیتا ہے، اور یزید دی بیعت نہیں کرنا چاہندے، او جڑے کوفی جنہ نے حضرت حسن نو خط لکھے سن، جناب حسین نو لکھنے شروع کر دیتے نے، خط جناب حسین والا رہنے، اور لکھ دے کی نے، کاتب الیہ اعل الکوفۃ انہو معک 100,000، حسین کوفے آ جاؤ،
پہلے ہاتھ 1 لاکھ بندہ تہاڈے نال بیعت کرن لئی تیار بیٹھا. کوفے آ جاؤ. یہ تے پہلی کھیپ ہے جنہاں دے نام درج نے, او دے بعد لینا لگ جان گیاں. تسی کوفے آ جاؤ. حضرت حسین نے انہاں دے خط نوں کو اہمیت دیتی. پھر خط 1 2 3 100 400 500 1000 2000 نہیں 18,000 کوفے تو خط ہے. مضمون کی ہے 1 لاکھ کوفی بیعت لئی تیار ہے. تسی کوفے آ جاؤ. حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اپنے چچا دے بیٹے حضرت مسلم بن عقیل نو, مسلم جا کوفے پتہ تے کرنا حالات کی ہے. مینوں کوفےوں خط بڑے آ رہے. او جڑا ڈر سی نا حضرت حسن نو, او ڈر پورا ہون ڈیا ہے. انہاں خط خود نہیں گوارا نہیں کیتے. یہ 18,000 پڑھ کے پتہ کرنے لی مسلم بن عقیل نو روانہ کر دیتے. مسلم بن عقیل چلے گئے اور بعض روایات اندر انہاں دے نال 2 گائیڈ نے پورا پراپر رستے دے. بچیاں والی روایت صحیح نہیں. چلے گئے. جدوں کوفے پہنچے نے جناب مسلم بن عقیل تے کوفے دے اندر تے پہلو ہی رہندے گئے نے. کوفے دیاں گلیاں تو واقف نے, کوفے دیاں بازاراں تو واقف نے, کوفے دے لوگاں تو واقف نے. تے جا کے ہانی بن عروہ دے گھر چلے گئے نے. ہانی بن عروہ اہل بیت دا عقیدت مند ہے, اہل بیت نال پیار کرنے والا, حضرت علی دا عقیدت مند ہے. اے دے گھر چلے گئے نے اور اعلان کر دیتا جاندا ہے لوگو امام حسین دا قاصد آ گیا, نیب آ گیا, آؤ جنہیں بیعت کرنی ہے آ کے کر لو. بیعت کرنے والیاں دا رش لگ جاندا ہے. بیعت ہوندی جا رہی ہے, بیعت ہوندی جا رہی ہے. بیعت ہوندیاں یہ اطلاعاں گورنر ہاؤس دے اندر پہنچیاں نے اور کوفے دے اندر گورنر عبید اللہ ابن زیاد ہے. ابن زیاد نے ہانی بن عروہ نو فوری طور تے بلایا ہے. ہانی بن عروہ اے جناب عبید اللہ ابن زیاد دے کول آندا ہے تے انہیں گل پتہ تو شروع کی تھی ہے. آندہ ہانی علم او وکر کا, علم او کرم کا, علم افعال بے کا, قال بلا. ہانی تینوں گورنر ہاؤس عزت نہیں مل دی, تینوں تے وقار نہ سیٹ نہیں مل دی, اور تیرے ناسی فلانے تیرے کام نہیں کیتے. ہانی آندہ بالکل کیتے نے. وہ آندہ فما جزاؤ ذالکا, او دا بدلہ اے ہوئے کہ تسی ساڈی حکومت دے خلاف اپنے گھر سے بیعت شروع کر دیتی ہے. کی بدلہ دین دے او دا؟ تے ہانی بن عروہ ہس کے پتہ کی آندہ ہے, آندہ او دا بدلہ اجے تینوں سمجھ نہیں آنا. او دا بدلہ تینوں میں دسنا وا, میں ادو دیاں گا جدوں حسین دی حکومت تو گرفتار ہوئے گا, تینوں میں بچا لاں گا. او دا بدلہ اے وے تینوں میں کڑا دیاں گا, تیری جان چھڑا دیاں گا. انہوں غصہ آ گیا. یہ دیا انہوں نے کہا میں بیعت تو رولا پا کے بیٹھا ہے, حکومت تک کام چلا گیا ہے. یہ دیا تے سوٹی ہے. انہیں جناب عبید اللہ جناب ہانی بن عروہ نو عبید اللہ ابن زیاد نے مارنا شروع کر دیتا ہے سوٹیاں دے نال. ماردیاں زمین تے سٹ لیندا ہے. اپنے جلاد نو بلاندا ہے, آندا ہے ہانی دا تن سب نالوں جدا کر دیتا جائے.
حضرت ہانی بن عروہ نو انہاں نے مار دیتا ہے. اے اطلاعاں مسلم بن عقیل نو پہنچیاں نے. انہاں نے مسلم بن عقیل نے اپنے ساتھیاں نو نال لیا جنہاں نے بیعت کیتی ہے. آ کے نہ انہاں نے گورنر ہاؤس دا گھیرا پا لے آئے. گورنر ہاؤس دا گھیراؤ کر لے آئے. ایدہ گھیراؤ ہے. انہاں نے اندروں تالے مار لے. اندر جناب نگرانیاں سخت کر دیتیاں نے. رات دی تاریکی جدوں ہو جاندی ہے. اے عبید اللہ ابن زیاد نے اپنے ایک منادی کرنے والے نو اپنے قلعے دی اپنے گورنر ہاؤس دی چھاتے چڑھا دیتا ہے. آندہ اعلان کر دے ذرا یا خیل اللہ ارکبی یا خیل اللہ ارکبی یا خیل اللہ ارکبی. یہ دا ترجمہ دے مطلب ہے اے اللہ دے لشکرو جلدی سواریاں پکڑ لو. اینا دے جناب حملہ کرنا ہے. ایک خالی نعرہ سی اندر لشکر کوئی نہیں. یہ نعرہ کوفیاں نے سنیا رات دیاں تاریکیاں اندر. کوئی ایدر نکل گیا کوئی ایدر نکل گیا. جنہاں نے بلائے آج بے وفائیاں کر کے ترے جا رہے ہیں. سجے تے کھبے دوڑ دے جا رہے ہیں. تھوڑے جیسا تھی حضرت جناب اب مسلم بن عقیل دے نار رہ گئے. تھوڑی رات پہندی ہے. عبید اللہ ابن زیاد اینج کر کے گورنر ہاؤس دی کھڑکی دے اندر آوندا ہے. آ کے کہنے لگا جاؤ وہ جڑے مسلم بن عقیل نہ آئے ہو پہلے جا کے اپنے بڑیاں نہ گل کرو. ایویں ایتھے آ کے رولے نہ پاؤ ایویں مارے جاؤ گے. یہ گلاں جو سنیاں نا باقی بھی کوفی ساتھ چھڑ کے چلے جاندے نے. اللہ اللہ اور مسلم بن عقیل کلے رہ گئے نے. انہاں ظالمہ نے مسلم بن عقیل تے حملہ کر دیتا ہے. تو جناب مسلم بن عقیل تے حملہ ہوندہ ہے. زخمی ہو گئے. رات دیاں تاریکیاں دے اندر انہاں کلوں بچ کے نکلے. کول بنو کندہ دا محل ہے اس محلے دے اندر چلے جاندے نے. ایتھے حضرت جناب علی رضی اللہ تعالی عنہ دے دور اندر رہ کے گئے نے. ایک گھر دے اندر انہاں دا آن جان بچپن دے اندر اس گھر دا جا کے دروازہ کھٹکھٹایا. ایک بوڑھی عورت نے آواز دیتی ہے. دروازے تے کون ہے؟ انہاں دسیا میں مسلم بن عقیل حضرت حسین دا قاصد اور میرے تے گورنر ہاؤس تو حملہ ہو گیا. اس بی بی نے جلدی نہ دروازہ کھولے آئے. دروازہ کھلا ہے. انہیں جلدی نہ اندر پناہ دیتی ہے اور پانی گرم رکھ دیتا ہے تاکہ مسلم بن عقیل نہا لین اپنے زخم صاف کر لیں. اجے پانی رکھے آئے. ادھر جناب اطلاعاں پہنچیاں گورنر ہاؤس دے اندر اور او تو جناب سپاہی چل دے نے. بی بی دا آ کے دروازہ کھٹکھٹایا ہے. مسلم بن عقیل نو آ کے کہن لگے آ مسلم توانو گورنر ہاؤس دے اندر بلایا جا رہے ہیں. حضرت مسلم بن عقیل آندے نے اور میرے نہ پہلوں کوئی شرائط طے کر لو. انہاں کیا شرط کوئی نہیں. آرام نہ آؤ گے تاوی ٹھیک ہے نہیں تو گرفتار کر کے لے جانا. گرفتار کر کے لے گئے اور گرفتاریاں کر کے گورنر ہاؤس دے اندر انہاں نے جا کے مسلم بن عقیل دی گردن اتار دیتی ہے. انا للہ و انا الیہ راجعون. انہاں نے مسلم بن عقیل دی گردن اتار دیتی ہے. اور بیعت کرنے والے سارے اپنے اپنے گھراں دے اندر جنہاں نے انج سمجھ لو پھڑ کے مروان والی گل ہے. وہ جنہاں نے بیعتاں کیتیاں جنہاں آگے نال گورنر ہاؤس دا گھراؤ کیتا ایک بھی کوفی احتجاجی طور تے بھی نظر آوندا نہیں آوندا. بعض روایات اندر ہے جو بیعتاں ہوئی ہیں حضرت مسلم بن عقیل نے خط لکھیا کہ آ جاؤ حالات ٹھیک نے. بعض ایسے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ کچھ دنہ دے وقفے نا آپ مکیوں روانہ ہو پہ کہ میں مسلم نو بھیجے میں بھی ہوتے جاواں.
نال اپنے بچے للہ نال بیوی للہی اہل خانہ اور خواتین پانجیاں پتیجیاں اپنیاں نال للہیاں اپنے اہل خانہ پتا دے اے سی کہ رہائش ہوتے کرنی ہے ہوتے جا کے اپنا رہنا ہے ہوتے جا کے کوفیاں بیعت کرنی ہے معاملہ اگلا پھر پار پورا بنا کے پھر یزید نہ ڈسکس ہوئے گی معاملہ چلے گا اس واسطے فیملی نہ کچھ 100 دے قریب یہ لوگ تر پہ مکیوں ترے مکے بڑیاں بڑیاں روکیا آ کے بڑیاں بڑیاں روکیا حسین کوفے نہ جاؤ کوفے جو وفا دی خوشبو نہیں بلکہ بے وفائی دی بو آندی ہے کوفی لا یوفی کوفیاں کدی وفا نہیں جے کی تھی تو اڈے ابو نہ انہاں کی کیتا ہے تو اڈے ویر حسن نہ کی کیتا ہے اور تسی کیوں تے جا رہے ہو حضرت عبداللہ بن زبیر نے حتیٰ کہ ایتو تک کہا اے حسین کوفے نہ جاؤ منو خطرہ ایوے کوفے والے تو انو تو آدھی فیملی دے سامنے کدی شہید ہی نہ کر دیں اے ساریاں سن تدبیرہ لیکن تقدیر ہور سی تقدیر کی سی ہور سی وہ کی سی حضرت علی المرتضی حضرت علی المرتضی رضی اللہ تعالی صفین واسطے جا رہے نے فرات دے کنارے تے اپنے ایک ساتھی نو آواز ماری فرمان لگے اے او تھائیں جتھے میرے پتر حسین نے شہید ہونا ہے یار کدی سوچتے صحیح اس باپ دی کیفیت جنوں پتہ ہے ایتے میرے پتر نو اینا ظالمہ ورگلا کے شہید کرنا ہے حضرت علی جی تو آنوں کی میں پتہ ہے فرمایا میں ایک دن آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے کول گیا سن تے آقا رو رہے سن میں پوچھیا سونے ہو کیڑی چیز نے روایا فرمایا جبریل آیا سی آ کے آندہ سی تو آڈے پتر نو فرات دی نہر دے کنارے مظلومانہ شہید کر دیتا جائے اور منو انہیں وہ جگہ تو خون آلود مٹی بھی لے آ کے دکھائی ہے حضرت آمینہ دلار رو رہے حضرت علی پاک بھی رون لگ بے آجے تو گزر دیاں دس رہنے اے او مقام جتھے میرے پتر نے شہید ہونا ہے تے تدبیر دا چارہ نہیں جے چل دا جو تقدیر دا تیر چلے اللہ اللہ کیڑے ویلے مولانا محمد حسین شیخپوری رحمت اللہ علیہ یاد آئے او ایتوں ترن جنازے گھبروان دے گل پین لباس فقیران دا پٹرے تے لیران جسم دیاں بس رہے نشان زریران دا وہ ایتے رونا پوے شہزادے انو اتے مندئی آل وزیران دا وہ تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر چلے تقدیران دا حضرت حسین جدوں مکیوں چلے سیابہ روکن آئے پر لکھیا فیصلہ غالب ہویا تقدیر نے تیر چلائے ابن عمر تے ابن زبیر اتے ابن عباس صحابی دے دلیلہ عرضاں کر دے نہ فیصلہ کرو شتابی
قوم شہید سی کیتا تواڈے باپ علی تانے تے الزام لگائے ستایا حسن ولی کوفی لا یووی خطرہ بہت آسان بچیاں سامنے مار نہ دیون حضرت صاحب تو سانو تقدیر اگے تدبیر نہ چلے مایوسی صحابہ اٹھائی نصیبہ اندر شہادت لکھی جڑی کربل کھچ لے آئی حضرت جناب حسین گاج کے کہہ دیو رضی اللہ تعالیٰ یہ ان مکیوں چل پہنے کوفے وال 10 کلومیٹر تے اگے فرزدق نامی شاعر مل رہا ہے کہنے لگا حضرت جی کدھر جا رہے ہو لوگ پوری دنیا تو حج واسطے مکے آ رہے ہیں تسی مکہ چھڑ کے کدھر چلے ہو جناب حسین نے اپنا مدعا بیان کیتا کہنے لگا حسین کوفے نہ جائو کوفے تو چنگی امید کوئی نہیں پر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنا سفر جاری ہے چل دیاں اطلاعاں اگے جا کے ملیاں وہ کوفے والے نے اگے بڑے سخت ناکے لائے نے اگے بڑے سخت ناکے لائے نے اللہ اللہ اے مکہ اے مدینہ ادھر توجہ کرنا مکہ اور مدینہ چل دے جتے راستہ کٹھا ہوں دے اوتے واقعہ ایتے بھی ناکا لگ گیا ہلکا پھلکا اور ایدے تو اگلا شہر چھڑ کے اگے قادسیہ اوتے بڑا سخت ناکا لگ گیا اور قادسیہ تو اگے سدھا روڈ ایک کوفے نو جاندہ ہے تے قادسیہ تو بائی پاس ایک شام نو جاندہ ہے اور ایک بائی پاس بصرے نو جاندہ ہے سمجھ آ رہی ہے جو میں بندہ ادھروں باہروں آئے جانا انہیں سامنے گھنٹہ گارے ایک بائی پاس انہوں چنگ وال لے کے جائے گا ایک بائی پاس انہوں سرگودہ روڈ دے سرگودے اے ان بائی پاس ایتے جناب حسین رضی اللہ تعالیٰ ایتے اپنے سپاہیاں نو اپنے ساتھیاں نو اپنی فیملی نو لے کے آ رہے ادھر ناکیاں دا دسیا گیا تے حضرت حسین آندے نے کہ منوں ناکیاں دی پرواہ نہیں میں کوفے نہیں جاندہ کوفے ناکے لگے نے میں کوفے نہیں جاندہ وَانْتَلَقَ يَسِيرُ نَحْوَ طَرِيقِ الشَّامِ نَحْوَ یزید انہاں نے قادسیہ آگے کوفے دے رستے تو بائی پاس نو ملک شام وال ہو جاندے نے میں شام چلا جانا میں یہ تو جناب سدھا یزید کو چلا جانا اٹھے جا کے میں یزید نہ گل بات کر لواں گا اے اطلاعاں عبید اللہ ابن زیاد نو پہنچیاں وہ دی فوج دے 4 کمانڈر ان چیف نے ایک عمر بن سعد ایک شمر ایک حسین بن تمیم ایک حر بن یزید انہیں ساریاں نو اطلاعاں کیتیاں اپنا اپنا علاقہ چھڑ کے اپنیاں فوجاں لے کے فوری طور تے سارے دے سارے شام دے بائی پاس تے چلے جاؤ اوتے جا کے حسین نو روکو اینو نہ جان دیو ایتھے جناب حسین رضی اللہ تعالی عنہ نو آ کے روکیا جاندہ ہے تے جناب حسین نو جتھے روکیا جاندہ ہے اے جگہ اوے جتھے دائیں سائر تے موصل شہر ہے بائیں سائر تے نینوا بستی ہے نینوا بستی سمجھ دے ہو حضرت یونس
علیہ السلام جتھے نبی بن کے آئے اس نین وابستی دی جڑی آبادی ہے نا او دے رقبے دے اندر ایک کربلا دا میدان ہے. اس کربلا دے میدان دے قریب ایک سائر تے انہاں ظالمہ آ کے حضرت جناب حسین دا رستہ ڈک لیا. آئے جناب اسی اگے نہیں جان دینا. حسین آندے نے تہاڈا تے یہی کام ہے نا کہ کوفے نہیں آن دینا. میں یزید وال چلا وا, یزید جانے تے میں جانا, میرا معاملہ یزید دے نال ہے. انہاں کیا سی یزید کول بھی جان دینا. یہ تے ساری کوفی فوج آ گئی ہے. ملک شام اندر اینا چیزاں دیاں اجے خبراں کوئی نہیں. انہاں نے جناب حسین دا رستہ ڈک لیا. اسی کو جناب یزید کول نہیں جان دینا. وجہ کی ہے جو یزید کول جان گے انہاں کول ساڈے خط نے ساڈے پیغام نے یزید دے سامنے جا کے رکھن گے. یزید ساڈے تے چڑھائی کرے گا. اسی جناب حسین نو بلایا, انہاں ظالماں نے اوتے ڈک لیا. حضرت جناب حسین آندے نے پھر مینوں واپس جان دے ہو. انہاں کیا میں واپس بھی اسی نہیں جان دینا. انہاں کیا فرنج کرو سانو کسے اور ملک دی سرحد تے جان دے ہو. انہاں کیا سی اوتے بھی جان دینا نہیں جان دینا. کہ جناب حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے فناشدہم الحسین اللہ والاسلام ان یسیر الى امیر المؤمنین فیدعو یدعو فی یدئی. پھر انج کرو تو انو اللہ دا واسطہ ہے, اسلام دا واسطہ ہے, سدھا یزید کول جان دے ہو. اگر میں بیعت کرنی بھی ہے ڈائریکٹ یزید دے آتے کرانگا. اللہ اللہ لیکن کوفیاں نے جان نہیں دیتا. اور ایتے پروگرام انہاں نے آپس دے اندر انہاں کمانڈران نے بنا لینے. آج جناب حسین نو ایتے شہید کر دیتا جائے گا. اور 10 محرم الحرام ہے اور انہاں ظالمہ حضرت حسین دیے اس قافلے نو ان کر کے جناب سواریاں تو اتار لے ہے. اور بن یزید جیڑا ہے یہ بھی عبید اللہ ابن زیاد دا کمانڈر ان چیف ہے. انہوں پتہ چل دے انہاں دے خطرناک ارادیاں دا. انہیں کوڑے نو ایر لائی ہے. حضرت حسین دے لشکر وال دوڑ لگا دیں ہے. حضرت حسین دے ساتھیاں ویکھیا کہ بندہ حملہ کرنا چاہتا ہے. انہاں اپنی تلواراں کٹ لئیاں, انہیں اپنی ٹال نو الٹا کر دیتا ہے. جیدہ مطلب ہے سی میں لڑ نہیں آیا, میں گل کرنا چاہنا ماں. جب کول آندا ہے انہاں تلواراں نیچے کر لئیاں. حضرت حسین نو آ کے آندا ہے حسین انہاں دے ارادے خطرناک ہے, یہ تو انہوں شہید کرنا چاہتے نے اور میں انہاں دی فوج چ رہ کے تو اڈی شہادت دا ذمہ دار نہیں بننا چاہتا. اگر اس میدان اندر میری لکھی ہے تے میں حسینی لشکر دا سپاہی بن کے شہید ہو جاواں گا. یہ ادھر جا کے رل جاندے. اللہ اللہ جنگ دا آغاز ہو گیا, حملہ کر دیتا انہاں. حضرت حسین اینی دیر نو اپنی مستورات نو خیمہ لا کے او دے اندر بٹھا دیتا. انہاں تو حملہ کیتا نا. سب تو پہلے اگے ہوربن یزید گیا ہے. اینی دیر نو جناب حسین نو پتہ لگ گیا انہاں ظالمان کٹ نہیں کرنی. اپنی خواتین نو جا کے آندے نے اوسی کننا اذا انا قتلتو فلا تشکنا علی جیبن ولا تلتمنا علی خدن ولا تخدشنا علی وجہاں. اے میریاں اپنی بیوی نو اپنے اہل خانہ نو آواز دے کے آندے نے میں اگر ایتے شہید کر دیتا جاواں تے سینہ کو بھی کرنی پٹنا نہیں, اپنے چہریاں تے مارنا نہیں, اپنا گریبان چاک نہیں کرنا, سینہ کو بھی نہیں کرنی. وہ دی وجہ ہے میرے نانا نے فرمایا لیسا منا من ضرب الخدود وشد
کل جیوب ودا بداول جاہلیہ جیڑا اپنے چہریاں تے تماچے ماردا ہے غم دی کیفیت اندر اپنے گریبان چاک کردا ہے تے سینہ کٹدا پٹدا ہے اور جیڑا جاہلاں والیاں آوازاں کٹدا ہے او کسے بھی قوم نہ متعلق ہوئے او دا میں محمد دی امت نہ کوئی دور تک واسطہ نہیں جڑا پٹے او میرے محمد دی فوج دا سپاہی ہو سکتا نہیں ہو سکتا تسی یہ کام نہیں کرنا اینی دیر گزری ہے ہور بن یزید دا مقابلہ چل رہا ہے اینا دو کوفی مارے اور جامع شہادت نوش کر گئے مختصر گل مکا دیا حضرت علی اکبر اور قاسم بن حسن حضرت امام حسین دے پتیجے خیمے جو جناب باہر نکلے اور انہا فوجیاں نہ برسرے پیکار ہو گئے اللہ اللہ غور کر دے جانا حضرت حسین کوفے دے بائی پاس دے شام وال جان دے انہا کوفیاں جان نہیں جے دیتے قاتل پکڑو قاتل انہا کوفیاں جان نہیں جے دیتے حضرت حسن نے آگے عزی منو انہا کوفیاں تو خطر ہے میرے پاک پیغمبر نے فرمایا عزی انہا کوفیاں جو فتنے اٹھ دے میں محمد نے دعاواں نہیں کرنی انہا کوفیاں میرے حسین دے پتر دے پتیجے نو مارے خیمے دے پوئے دے لاسا پہیاں حضرت حسین آندے نے صبرن یا اہل بیتی صبرن یبنا امومتی لا رأیتم حوانن بعد ذالک او میری فیملی والیو صبر کرے آجے تو انو اے دے تو پڑھ کے اے دے تو بعد کوئی تکلیف نہیں آن لگی کنیاں تکلیفاں نے اور پتہ لگے اللہ ذوالجلال دی قسمیں فیملی دے نال کوئی بندہ جا رہا ہوئے رستے ڈاکو پہ جا لوگی آندے نے بڑی مظلومیت ہے یہ فیملی دے جناب بڑی مظلوم فیملی ہے انہاں ڈاکوانو حیا نہیں آیا انہاں شرم نہیں آئی اللہ پاک دی قسمیں تیریاں میریاں فیملیاں دیاں عزتاں میں حسین دی فیملی دی عزت تو وار دیاں کعبے دے رب دی قسمیں یہ نبی دا خانواد ہے یہ نبی دا خاندان ہے یہ نبی دا خاندان ہے کیڑا نبی لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اور کوفیو تو اڈا پھیڑا گرک ہو جائے تو اڈا ستیہ ناس ہو جائے کاک نہ روے جنہ نے جنہ اللہ تو اڈیاں قبرہ جناب آگ نہ پڑھ دے وے اور جیڑے نبی نے لوکانو جہنم تو بچایا جیڑے نبی نے اتفاق دا درس دیتا جیڑا نبی تو اڈے واسطے دین لے کے آیا وہ دی فیملی نو نبی دے جان تو 50 سالہ بعد مظلومانہ شہید کر دیتا جے یہ دے تو پڑھ کے ظلم کی ہو سکتا ہے ایک ظالم نے میرے حسین تے حملہ کیتا فٹافٹ جناب حسین دے جناب پتیجے عبداللہ بن حسن نے آکے وار نو روکیا وہ ظالم دا وارے دے موڑے تے چل جاندہ ہے موڑے تو بازو اتر جاندہ ہے تے حضرت جناب حسین نے جلدی نے نو سینے لا لیا آپ فرماندے نے اس بیر علامہ نزل بک وَاعْتَزِبْ فِي ذَلِكَ الْخَيْرِ فَإِنَّ اللَّهَ تَعَالَى يُلْحِقُكَ بِآبَائِكَ الصَّالِحِينَ او میرے پتیجیا صبر کر اے میرے حسین دے پتر صبر کر اے دیتے خیر دی امید رکھ ان کری اسی اپنے نانے محمد نہ ملن والے ہیں ان کری اسی اپنے ویر حسین نہ ملن والے ہیں ابو
اور تیرے دادا علی نہ ملن والے ہاں، ان قریب اسی اپنے نیک باپ دادا نہ ملن والے ہاں۔ اللہ اللہ، اور اینی دیر نو ایک ننہ جے علی اصغر اینا دا پتر ہے خیمے چو نکلے اور 6 مہینے دا یا 8-10 مہینے دا رڑ دا حضرت حسین نے ویکھیا، اینو پکڑن لگے نے، ایک ظالم نے تیر مارے حضرت علی اصغر دے گلے دے اندر جا کے لگ دے، جناب حسین رضی اللہ تعالی عنہ دے آنسو نکل گئے، این کر کے خون دا پوارا چلے ہاتھ دے لے تے اللہ پاک والی اشارہ کر کے آندے نے، اللہم حون علی ما نزل بی انہو لا یکون احون علیک من فسیر۔ عرشہ والے ربا سمودیاں نے جناب صالح علیہ السلام دی اونٹنی نو قتل کیتا، اللہ تو پوری قوم تباہ کر دیتی۔ اللہ میرے پتر علی اصغر دا خون اس اونٹنی نالو ہولا کوئی نہیں، مالکا میں اپنا پتر تیری بارگاہ پیش کر دیتا ہے، قبر نکی جئی کڈ حسین علی اصغر نو آپ دفنا دیتا، لے مالکا کچھ رکھیا نہیں، پلہ چاڑ حسین دکھا دیتا۔ اللہ اللہ، انہی دیر نو جناب حسین رضی اللہ تعالی عنہ دے انہا ظالمہ تابر توڑ حملے شروع کر دیتے نے، حملے انہیں نے حضرت حسین کدی ایدر لڑکھڑان دے نے، کدی ایدر لڑکھڑان دے نے، لڑکھڑان دے اچانک زمین تے ڈگ پیندے نے اور ویندے نے آخری کڑیاں نے، آخری ویلے نے آندے نے صبرن علی قضائکا یا رب لا الہ سواک۔ عرشہ والے ربا میں صبر دے نال تیری رضا تے راضیاں، اللہ میں حسین تیری رضا تے راضیاں، اللہ میرے نوجوان کٹ گئے میں راضیاں، میرے بچے کٹ گئے میں راضیاں، انہا ظالمہ ساڑھا کنبہ قبیلہ اجاڑ چھڑے ہے، اللہ میں راضیاں، اے میرے کاروالیوں صبر کرے آجے، اپنے رب والمو کر کے آمدے نے، صبرن علی قضائکا یا رب لا الہ سواک۔ اور یہ جملے بول دیاں جناب حسین رب نو پیارے ہو جاندے نے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ عرشہ تو آواز ہوندی ہے، اِنَّ اللَّهَ اشْتَرَىٰ مِنَ الْمُؤْمِنِينَ أَنفُسَهُمْ وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ۔ اے میرے حسین، اے تیرا خون رائے گا نہیں جائے گا، تیرے اس خون دے بدلے میں رب نے جنت دا سودا کیتا ہے، اور سودا ایسا ہے کل قیامت دا دن ہوئے گا، حسن تے حسین نو جنتی نوجوانہ دا سردار بنا دے۔ جناب حسین دا سر کٹ کے تھال اتے برک کے حضرت حسین نو لجا کے عبید اللہ ابن زیاد دے سامنے پیش کیتا گیا، ہونٹاں دے نالے اند کر کے چھڑی رکھ دے، نالے آند ہے گلاں کر دے، بڑا خوبصورت ہے، انجے اونجے حضرت انس رضی اللہ تعالی بڑھے نے لاٹھی ٹیک دے عبید اللہ ابن زیاد کو پہنچے، اور ظالمہ انہا ہونٹاں دے چھڑیاں مارنے جنہا ہونٹاں دے میرا پیغمبر بوسے کرتا ہے۔ اور جاؤ اہل حدیث دا موقف، آج لوگ موازنے کر دے رہے، حسین نہ لو فلانے نہ لو، حسین نہ لو فلانے نہ لو، اے کیا پدی کا شوربہ اور ذاتی کوڑ کلی شتیرہ نہ چپے تیوں مقابلہ کرانا ہے حسین تے یزید دا، اور نہیں کعبے دے رب دی قسمیں پوری دنیا یزید نال پر جائے
حسین دے قدمہ پاکاں دا مقابلہ نہیں. اگلا میرا موقف ہے وے جن نے جناب حسین دے قتل دا آرڈر دیتا، جن نے میرے حسین دے قتل اندر شمولیت یا معاونت کی تھی، جن نے میرے قتل حسین تے خوشی دا اظہار کیتا، انہاں ساریاں تے کروڑ، انہاں ساریاں تے کروڑ لعنت. اللہ انہاں دیاں قبراں نو جہنم دی اگ نال بھر دے وے. وہ جیڑا بھی ہوئے گا، وہ جیڑا بھی ہوئے گا سانو کسے دی پرواہ نہیں. کعبے دے رب دی قسمیں اسی کل بھی حسین دے نال، اسی اج بھی حسین دے نال. حسین ساڈی جان ہے، حسین ساڈی ڈیڈ لائن ہے، حسین ساڈا عقیدت و احترام دا مرکز ہے. حسین میرا ایمان ہے. جیڑی جنت دا میں سوال کرنا، حسین او دا سردار ہے. الحمدللہ ثم الحمدللہ ساڈا موقف واضح ہے. اور یاد رکھو جڑا اے دے باوجود کوفیاں دا دفاع کرے او دے تے بھی کروڑ. وہ یار کو گل ہے کرنا لی. الحمدللہ ثم الحمدللہ ہسی حضرت حسین دے نال ساڈا کسے دوجے نال کوئی واسطہ نہیں. واسطہ اسی کسے دوجے نال مقابلہ کراندے ہی نہیں، کسے دوجے نال مقابلہ کراندے ہی نہیں. کوئی انہاں دے جوڑ دا ہے ہی نہیں. حسین اج بھی زندہ آباد، حسین کل بھی زندہ آباد. وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. حسین اج بھی جنت دے اندر اڑدے پھردے نے اور رب العالمین دی جنت دا رزق کھا رہے نے. کروڑوں کروڑ بار رحمتاں اور رضی اللہ تعالی عنہ. اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق.